والصلاة والسلام على من لا نبي بعد اللهم صل على محمد وعلى آل محمد كما تحب وترضى. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وأنزل الله عليك الكتاب والحكمة وعلمك ما لم تكن تعلم وكان فضل الله عليك عظيما. مختصر حمد و ثنا اور درود و سلام کے بعد واجب الاحترام بزرگ و دوستو، عزیز بھائیو اور میری آواز نو سنن والی معززات مکرمات اسلامی روحانی ماؤں اور بہنوں، بڑی سعادت دے اے لمحات نے جو اسی اللہ دے گھر مسجد دے اندر گزار رہے ہیں. دعا کرو اللہ تعالیٰ ساڈا سب دا اس مقام تے گزریا ایک ایک لمحہ اللہ ساڈی زندگی دا قیمتی ترین سرمایہ بنا دے. اللہ دے گھر دے اندر آنا بیٹھنا تھوڑی جی بریک کرے، ایکو کٹ کر دیو، آواز کھولو. اللہ دے گھر دے اندر بیٹھنا ویسے ہی بیٹھنا باعث ثواب ہے، اور اگر انسان بیٹھ کے اللہ دا ذکر کرے، اللہ دا ذکر سنے تو یہ مزید اجر و ثواب دا ذریعہ بن دے. نبی کریم علیہ السلام نے فرمایا، لوگو جنت دیاں باغاں وچ جایا کرو تے جنت دے پھل اور میوے توڑ توڑ کے کھایا کرو. اللہ دے حبیب جنت دے باغ کیڑے نے اور جنت دے پھل اور میوے کیڑے نے؟ فرمایا اے مسجداں جنت دے باغ نے، مسجد جنت دا باغ ہے، اور مسجد وچ بہ کے سبحان اللہ، الحمدللہ، اللہ اکبر، لا الہ الا اللہ، لا حول ولا قوت الا باللہ، اللہ دیاں تعریفاں دے ایک کلمات مسجد دے وچ بہ کے ادا کرنا انجے کہ جویں تسی جنت دیاں باغاں وچ وڑ کے تے جنت دے میوے توڑ توڑ کے کھا رہے ہو. اسی کتھے بیٹھے ہیں؟ تھانوں مسجد نظر آ رہی، لیکن محبوب کائنات دی زبان کہہ رہی ہے اے جنت دا باغ ہے. اکھ جو ویکھ رہی ہے او سچ نہیں، او صحیح نہیں، محبوب دی زبان جو کہہ رہی ہے او صحیح. اکھ تو کھا سکتی ہے، کملی والے دی زبان غلط نہیں ہو سکتی. اکھ دس دی ہے مسجد، مدینے والے دی زبان دس دی ہے نہیں اے جنت دا. ہن بول کے دسو کتھے بیٹھے ہو؟ اچھا ساڑی پلائی کیفیت بن سکتی، ایکو کٹاؤ استاد، آواز صاف ہو ذرا ایک ایک لفظ سمجھ لگے. کیا ایک کیفیت اسی بنا سکنے ہیں کہ اسی اس ویلے جنت دے باغ وچ بیٹھے ہیں؟ کیوں جی اے یقین آ سکتا ہے سانوں محبوب پیغمبر دی زبان تے
جے اے یقین آ سکتا ہے تو ہن سارے محبت نال پڑھو سبحان اللہ. ہن ایمان نال دسو کو منہ میٹھا ہویا کہ نہیں؟ جے تے یقین ہے نا محبوب دی حدیث تے پھر یقین کر لو سبحان اللہ. نہیں پڑھیا جنت دا پھل کھادا ہے، پھر پڑھو سبحان اللہ. روئے زمین دی بہترین جگہ مسجد، سب تو بہترین جگہ کیڑی ہے بولو؟ اور سب تو بری جگہ بازار، سب تو ناپسندیدہ جگہ بازار، اور سب تو اچھی اور محبوب دی پسندیدہ جگہ مسجد. مسجد پاویں کچی بھی ہوگی، زمین دی سب تو بہترین جگہ ہے. اور مینوں اج اس گلی چ داخل ہوندیاں صوفی صاحب وہ پلاٹ بھی یاد آ رہا سی. وہ کچا کمرہ سی چھوٹا جہا، قاری طلعت صاحب فرما رہے سن نا اسی جامعہ سلفیہ پڑھنے سن، تو جامعہ دے دوران یہ محبتاں اج دیاں نہیں ہیں. آیا میں اتنے تو 98 آیا سا، پلاٹاں چ بھی آیا، ایکو کمرہ سی، باقی چھوٹی جی 4 دیواری کچا سین سی. رات بھی رہا، فجر دی نماز بھی پڑھی. مسجد کچی بھی ہوئے نا تو روئے زمین دی سب تو بہترین جگہ ہے. بازار سونے دا بھی کیوں نہ ہو، بازار جتنا بھی خوبصورت ہوئے، پاویں خوبصورت بنایا جائے، بازار سجایا جائے اور لائٹاں اور چراغاں تے کمکمے تے فانوس تے خوبصورت تے بڑی مہنگی لائٹنگ اور بڑے بڑے خوبصورت تے قیمتی ڈیزائن اور داخلی اور خارجی دروازے اور انہاں تے بڑے بڑے عالی شان رنگ و روغن تے بڑیاں بڑیاں خوبصورت تحریراں عبارت کیتیاں جان اور خوشبوواں دے ہلے آندے ہون اور مر دا پتھر لگیا ہوئے، دیواراں تے سونے دیاں پلیٹاں لگیاں ہون، بازار کتنا بھی سجایا جائے، پھوایا جائے، ربیع الاول دی مناسبت ہوئے پاویں کوئی اور مناسبت ہوئے، اللہ دی قسم بازار پھر بھی روئے زمین دی سب تو بری جگہ ہے، کملی والے دی ناپسندیدہ جگہ ہے. تے مسجد کچی بھی ہوئے تے زمین دی سب تو اعلیٰ جگہ ہے. بازار بری جگہ. کون کہہ رہے ہیں؟ محبوب پیغمبر فرما رہے ہیں. کتھے بہ کے کہہ رہے ہیں؟ مدینہ پاک دے وچ کہہ رہے ہیں. جے نبی پاک مدینے چ بہ کے کہہ رہے ہیں نا بازار زمین دی سب تو بری جگہ ہے، تے نبی پاک دی مراد لندن تے پیرس دا تے نیو یارک تے واشنگٹن دا بازار نہیں، بازار مدینے دا بھی ہوئے. محبوب نے کہا بازار سونے دا بھی ہوئے، مکے تے مدینے دا بھی ہوئے. زمین تے ایک کچی مسجد دی عظمت کا مقابلہ اللہ دی قسم نہیں جے کر سکدا. اور گل سنے آج کچی بھی پتہ کیویں دی؟ رات بارش پئی نا، بارش تے کھجور دے پتراں دی چھاتے، کھجور دے پتیاں دی ساری رات محبوب نبی دی مسجد دی چھت ساری رات چوندی رہی. تے فجر دی نماز پڑھان واسطے رب دا حبیب نکلے آنا تے جتھے تاجدار انبیاء نے اور تاجدار خاتم النبیین نے جتھے سجدہ کرنا ہے نا او جگہ کچی تھاں سی، او قالین کی فرش بھی کچا نہیں سی، کچی مٹی تے محبوب نے سجدہ کرنا ہے. بارش دا پانی گرن نال رکن نال زمین تے گارا بن گیا. جدو محبوب کائنات نے سجدہ کیتا نا تے کملی والے دی پیشانی تے گلی مٹی لگ گئی، گارا لگ گیا. سلام پھیرے آنا جویں جویں دن دی روشنی پھیل رہی ہے. صحابہ کہندے نے نگاہ محبوب دی پیشانی تے گئی. آقا سونے تے پہلوں بھی بڑے سن پر سجدے والی جگہ دی مٹی نے حسن مصطفیٰ نو 4 چند لا دیتے. مسجد کچی بھی ہوئے تے بازار کی پتہ اگوں سونے دیاں پلیٹاں بھی لا چھڑن، اگوں کوئی مزید بھی ڈیکوریشن ہو جایا کرے. فرمایا زمین دی پھر بھی سب تو بری جگہ ہے. سونا آیا تے سج گئے نے کنے بھی سج جان. سونا کہہ رہا ہے مینوں بازار چنگا.
یہ مطلب نہیں کہ بازار چونو بندہ گزرے ہی نہ، تجارت ہی نہ کرے، کاروبار ہی نہ کرے، منڈیاں، مارکیٹاں، بازار، کیونکہ بری جگہ اس واسطے کیا ہے، جھوٹ، دھوکھا، فراڈ، کٹ تولنا، کٹ ناپنا، اور جو جناب نظر دی آوارگی تے زبان دا بے درگ استعمال، یہ سارا کچھ اینا بڑے بڑے گناہاں دا مرکز ہے بازار اور مسجد پھر اللہ دی پسندیدہ ترین جگہ ہے۔ ایتھے تے آ کے اونجی بہ رہنا، یقین انج کرنا ہے بھی مسیتے نہیں بیٹھے، کتھے بیٹھے ہیں؟ توجہ رکھنا، جنت دے باغ وچ بیٹھے۔ حضرات جی وقار، میں ممنون و مشکور ہاں اپنے جماعت دے احباب علماء کرام دا اور صوفی محمد دین صاحب حافظہ اللہ تعالی انہ دے احباب و رفقا جناب میاں محمد سلیم صاحب حافظہ اللہ تعالی اور قاری اکرام صاحب، قاری عثمان صاحب، دیگر احباب، میں دعا گو ہاں کہ اللہ تعالیٰ انہ دیاں محبتاں اپنی بارگاہ اندر قبول و منظور فرمائے۔ آمین اچھی کہہ لو۔ میں جو آیت کریمہ تو اڑے سامنے پڑھی نا، خالق کائنات نے دے اندر اپنے محبوب دا ذکر ایک بڑے خوبصورت پیرائے دے اندر کیتے ہیں۔ ذکر مصطفیٰ تسی میرے تو پہلے قاری حسن صاحب کو سن رہے سو، وَرَفَعْنَا لَكَ ذِكْرَكَ، ذکر مصطفیٰ خالق کائنات نے ایک بڑے خوبصورت انداز نال کیتا ہے ایک پہلو، اور وہ ہے تعلیم مصطفیٰ۔ تعلیم مصطفیٰ انبیاء کرام دی تعلیم دا انتظام کرن والا اللہ ہے۔ جڑی بات میں عرض کرن لگا عقیدے دی بات ہے، جتنے بھی انبیاء زمین تے آئے، کسے بھی نبی دا پوری زمین تے کوئی ایک بندہ بھی استاد نہیں، کسے نبی دا روئے زمین تے معلم کوئی نہیں۔ ہر نبی دا معلم گاج کے بولو کون ہے؟ سارے نہیں بولے کون ہے؟ نہ کسے نبی دا زمین والا کوئی معلم ہے، نہ کسے نبی دا پوری زمین تے کوئی مربی۔ مربی کہنے نے تربیت کرنے والا، تربیت کرنے والا۔ نبی دا معلم بھی زمین تے کوئی نہیں، کسے نبی دا مربی بھی زمین تے۔ آواز کھول لو تھوڑی جی، آواز مرضی دی۔ اچھا جنریٹر دا لوڈ میرے تے دینا نہ پاؤ، تھوڑی جی کھولو، چلو کوئی آسرا ہو جائے۔ ہر نبی دا معلم بھی اللہ، ہر نبی دا مربی بھی، سارے بولو کون ہے؟ اللہ۔ ایتھے آ جاؤ لاگے میرے، ایتھے آ جاؤ اندر، زیارت ہوندی رہے۔ تمام انبیاء دا استاد اللہ۔ استاد جی جزاک اللہ، ہے ٹھیک۔ کسے نبی دا زمین تے استاد نہیں بنتی۔ تسی کہو گے قاری صاحب تساں اتنا بڑا دعویٰ کر دیتا ہے، تساں قرآن نہیں پڑھیا؟ قرآن دا ایک مقام ہے، اللہ کہندے نے اساں نبی موسیٰ نو نبی خضر دے کول کلیا تعلیم حاصل کرن واسطے۔ کیوں جی کلیا کہ نہ؟ فرمایا موسیٰ ہر علم والے دے اتے ایک علم والا ہوندہ ہے، اپنے علم تے ناز نہ کری، میں نبی خضر نو تیرے تو زیادہ علم عطا کیتا ہے، اسی اپنی زبان چے خضر کہنے ہیں، چل خضر دے کول علم حاصل کر۔ جناب موسیٰ علیہ السلام گئے تو نبی دا زمین تے استاد تے ثابت ہو گیا۔ میں کہنا نہیں جناب، تسی اس مقام نو پوری طرح پڑھو۔ اللہ نے موسیٰ علیہ السلام نو زمین دے اتے ایک دوسرے شخص دے کولوں، ایک دوسرے انسان دے کولوں علم حاصل کرنے واسطے کلیا۔ اللہ نے کلیا تے آپ پر موسیٰ نو علم حاصل کرن دی توفیق نہیں دیتی۔ جناب موسیٰ علیہ السلام چھوٹی چھوٹی بات تو جلد بازی دا مظاہرہ کر دینے پہ قرآن دستا ہے۔ نتیجہ کی نکلیا؟ جناب خضر کہنے لگے موسیٰ ہذا فراق بینی و بینک انک لن تستطیع علیہ صبرا۔ موسیٰ تو آتے گئے پڑھن واسطے پر تیرے کول علم حاصل کرن دی استطاعت تینوں توفیق نہیں دیتی گئی، تو صبر نہیں کر سکتا، اس واسطے ایتھے تیری تے میری راہ، ساڑیاں راواں جدا اور وکھریاں۔
اللہ نے علم حاصل کرن نہیں دیتا. جے جناب موسیٰ علیہ السلام صبر دے نال نبی خضر علیہ السلام کو علم حاصل کر دے, اللہ دا قانون بدل جاندہ, اللہ دا نظام بدل جاندہ. جبکہ قانون ہے ہر نبی دا معلم بولو کون ہے, ہر نبی دا مربی بھی کون ہے. تعلیم بھی خود دیتی نبیانو اور تربیت بھی. سب تو پہلو بندے دی تربیت کر دیے, بندے دی سب تو پہلو تربیت کون کر دیے بولو؟ ماں. گود ماں دیے درس گاہ پہلی جتوں زندگی دا نصب العین بند ہے. ماں دی گود سب تو پہلی درس گاہ بھی اور تربیت گاہ بھی. پر میں قربان جاواں 1.25 لاکھ نبیاں چوں اللہ نے کسے نبی دی ماں نو بھی نبی دی تربیت نہیں کرن دیتی, کسے نبی دے باپ نو بھی نبی دی تربیت نہیں کرن دیتی. اور ایسا بھی ہویا اگر کسے نبی نو پیدا کیتا ہے تے پیدا جدے گھر کیتا ہے او باپ پہلو ہی اللہ دا نبی ہے. اسی کہنے اللہ اس بچے دی تربیت تے اے دے باپ کولوں کرواؤ نا, کیونکہ انہوں نبی بنانا ہے تے اے دا باپ پہلو ہی نبی ہے. نبی تو بہتر تربیت کر کوئی نہیں سکتا. حضرات مثال بھی سن لو نا, جناب عیسیٰ علیہ السلام نو پیدا کیتا تے جدے گھر پیدا کیتا او ابراہیم پہلو ہی اللہ دا. بول دے نہیں گے, جنہی کو توجہ رکھو گے انہی کو گل پلے پوے گی. او ابراہیم پہلو ہی اللہ دا نبی. اللہ اسماعیل دی تربیت اے دے باپ ابراہیم کو کروائی جائے. ابراہیم نبی ہے تے نبی تو بہتر تربیت کر کوئی نہیں سکتا. اللہ کہندے نے ویکھو دنیا والو میں مربی ہاں تمام انبیاء دا تے اسماعیل دا اگرچہ باپ نبی ہے پر تربیت میں پھر بھی باپ کو نہیں کروانی. اجے تربیت دے دن شروع بھی نہیں ہوئے, ریڑ دے ننا اسماعیل. فرمایا ابراہیم چوکے نو تے او بیابان نہیں جڑے مکے او میرے گھر دے نشان دے کول انہاں نو چھڈ کے آ. بے وادن غیر ذی زرع عند بیتک المحرم, جتھے نہ پانی, جتھے نہ سبزہ, جتھے سنگلاخ چٹانا, اونا مکے دیاں بیابانا, اونا ریگستانا, اونا جناب چٹانا دے اندر ریڑ دیتے ننے اسماعیل دی تربیت کرن والا کون ہے؟ سارے بولو کون ہے؟ اللہ دا نام ہی جے چاکے نہیں لینا, اچھی بولو کون ہے؟ باپ نو تربیت نہیں کر دیتی. جناب یوسف علیہ السلام نو پیدا کیتا, جدے گھر پیدا کیتا او یعقوب پہلو ہی اللہ دا نبی ہے. اللہ یوسف کی تربیت یعقوب کو کرواؤ. یعقوب نبی ہے تے نبی باپ ہے, باپ تو بہتر تربیت نبی تو بہتر کر کوئی نہیں سکتا. اللہ کہندے نے ویکھو میرا انتظام کیسے ہے. تربیت دے دن شروع ہوئے, جناب یوسف نو آغوش یعقوب چو نکال کے کنعان دے ڈونگے خوہ وچ پہنچا دیتا. خوہ چو کڈ کے مصر دے محلہ چ پہنچایا, محلہ چو کڈ کے جیل دی کوٹھڑی چ پہنچایا, جیل وچوں کڈ کے سیدھا تخت مصر تے بٹھا دیتا. اور بول کے دسو ڈونگے خوہ وچ نبی یوسف دی تربیت کرن والا کون ہے؟ میں قربان جاواں اللہ والدین دا محتاج نہیں نبیاں دی تربیت واسطے. ایک نبی نو پیدا کیتا تے پیدا ہی بغیر باپ تو کر دیتا. لو میں باپ دا محتاج نہیں نبی دی تربیت واسطے. جناب عیسیٰ علیہ السلام نو پیدا ہی بغیر باپ تو کیتا تے جدوں نبیاں دے سردار دی واری آئی پیدا ہون تو پہلوں باپ دا سایہ اٹھا لیا. تربیت دے ایام آئے تے اما آمنہ دی آغوش چو نکال کے مائی حلیمہ دی کٹیا چے پہنچا دیتا تے مکے تو بنو سعد دا سفر کنا ہوئے. سیدہ حلیمہ کہندیاں نے میں محمد کریم نو دودھ پیانی سا سجے پاسیوں تے اپنے سکے پتر عبداللہ نو پیانی سا کھبے پاسیوں تے میں محسوس کیتا اجے محمد نے رج کے نہیں پیتا. میں سجیوں چک کے نا تے کھبے پاسے پا دیتا, میرا پوت تھوڑا پی لوے, آمنہ دا لال رج کے پی لوے. میں کھبے پاسے پا تے آمنہ دے لال نے کھبے پاسیوں دودھ نو منہ لان تو انکار کر کے اپنے عمل دے نال دسیا اما حلیمہ محمد دنیا وچ پراواں دا حق کھان نہیں ہوا. دودھ پین دے ایام نے ننا مصطفیٰ اینی کو عمر چ تے اینے کو سفر چ کملی والے دیاں تربیتاں کرن والا کون ہے؟ اجے بھی لگدا سارے نہیں بول دے کون ہے؟ ایتھے ہی نہ رکھاں جے نہیں بول دے تے
اچھی بولو کون؟ ہر نبی دا مربی بھی اللہ تے ہر نبی دا معلم بھی پڑھایا بھی آپ اللہ کتنے پڑھایا تے کیویں پڑھایا چند میں قرآن دیاں مثالاں انبیاء دی تعلیم دیاں خالق کائنات دا بیان تواڈے سامنے رکھا فرمایا جدوں آدم دا اساں ڈھانچہ بنایا نا سٹیچو بت بنایا خلقتہ بیدیا اپنے ہتھاں نال آدم دا بت کھڑا ہے ونفخت فیہ من روحی یہ وچ روح پھونکی آدم ویکھن لگ پے آدم بولن لگ پے آدم سنن لگ پے آدم دے ہاتھ پیر حرکت کرن لگ پے تے سب تو پہلے میں آدم نو علم عطا کیتا ہے پتہ کی عطا کیتا ہے فرمایا وعلم آدم سبحان اللہ وعلم آدم الاسماء كلها ثم عرضهم على الملائكة فقال انبئوني باسماء هؤلاء ان كنتم صادقين رب کائنات نے علم عطا کیتا ہے سب تو پہلو پڑھایا چند چیزاں دے ناماں دا علم عطا کیتا ہے ہن چند مثالاں رب کائنات نے سے ترتیب نال بیان کیتیاں نبیاں دا معلم میں نبیاں دا استاد میں نبیاں دا مربی میں نبیاں دا ٹیچر میں نبیاں نو تعلیم دینے والا میں جناب سلیمان علیہ السلام دی واری آئی فرمایا وعلمناہ منطق الطیر جناب داؤد علیہ السلام دیواری آئی فرمایا وعلمناہ صنعت لبوس لکم وعلمناہ صنعت لبوس لکم جناب خضر علیہ السلام دیواری آئی فرمایا وعلمناہ من لدنا علما جناب ابراہیم علیہ السلام دیواری آئی آمین یا ابتی انی قد جانی من العلم ما لم یاتک فاتبعنی اہدک صراطا سویا جناب یوسف علیہ السلام دیواری آئی آمین رب قد آتیتنی من الملک وعلمتنی من تعویل الاحادیث فاطر السماوات والارض انت ولی فی الدنیا والآخرہ توفنی مسلما والحقنی انبیاء دی تعلیم دا سلسلہ رب کائنات نے جاری کیتا ہے اور میں قربان جاواں جز عطا کیتے علم دے جز عطا کیتے نبیانو ایک ایک ڈیپارٹمنٹ علم دا عطا کیتا ایک ایک حصہ عطا کیتا علم دا کسے نو چند چیزاں دے ناواں دا علم کسے نو پرندیاں دیاں بولیاں دا علم کسے نو خواباں دی تعبیر دا علم کسے نو اسم اعظم دا علم میں قربان جاواں کسے نو دانائیاں حکمتاں سکھائیاں خالق کائنات نے نبیانو علم دے جز عطا کیتے نبیانو علم دے حصے عطا کیتے پر جدوں نبیاں دے سردار دیواری آئی نبیاں دے امام دیواری آئی نبیاں دے نبی دیواری آئی نبیاں دے خاتم دیواری آئی رب کائنات نے انداز بدل لیا علم دا جز نہیں علم دا حصہ نہیں علم دا ایک ڈپارٹمنٹ نہیں دیتا خالق کائنات نے اعلانی کمال کر دیتا ہے وَأَنزَلَ اللَّهُ عَلَيْكَ الْكِتَابَ وَالْحِكْمَةَ وَعَلَّمَكَ مَا لَمْ تَكُنْ تَعْلَمُ وَكَانَ فَضْلُ اللَّهِ عَلَيْكَ عَظِيمًا قرآن ٹھنڈ پا دے اچھی پڑھو سبحان اللہ
خالق کائنات نے علم دا جز نہیں بلکہ سارا علم عطا کیتا. فرمایا سونیا جو تسی نہیں سو جان دے گوجرے والے محبت دے نال پوری توجہ رکھنا میرے نال رہنا. اللہ سونیا تسا پڑھایا ہے. فرمایا میں پڑھایا ہے. اللہ کی میں پڑھایا ہے 40 سالاں دا ہو گیا. اللہ سونا تیرا محبوب نبی تیرا سونا مصطفیٰ 40 سالاں دا ہو گیا. سکول گئے نہیں, کملی والا مدرسے گیا نہیں, کوئی کالج نہیں, کسی یونیورسٹی نہیں گئے, کوئی استاد نہیں, کوئی معلم نہیں, کوئی مدرس نہیں, کوئی مربی نہیں, کوئی ٹیچر نہیں, کوئی ٹیوٹر نہیں. اللہ کوئی ڈگری نہیں, کوئی سند نہیں. 40 سالہ دا ہو گیا کملی والا مصطفیٰ. اللہ کنے پڑھایا, اللہ کتھے پڑھایا, اللہ کس طرح پڑھایا, میں قربان جاواں. فرمایا ہن تک میں تعلیم دیتی ہے بالواسطہ, ہن تک میں تعلیم دیتی ہے انڈائریکٹ, ہن میں تعلیم دین لگا بالکل ڈائریکٹ بلا واسطہ, بالکل ڈائریکٹ ایجوکیشن میرے پاک پیغمبر دی شروع ہون لگی. اللہ جی کتے تے کیویں؟ فرمایا جدوں 40 سالاں دا ہو گیا اساں غار ہرا چ پہنچا دیتا. غار ہرا کمرہ جماعت گوجرے والے پوری توجہ, کوئی جملہ ضائع نہ کر دے آجے. غار ہرا کلاس روم, غار ہرا کلاس روم کمرہ جماعت تعلیم دا ذریعہ کاپیاں کتاباں پینسلاں بستہ ربڑ شارپنر اور بلیک بورڈ نہیں, تعلیم دا ذریعہ جبریل. غار ہرا کلاس روم تعلیم دا ذریعہ جبریل, شاگرد مصطفیٰ استاد عرش والا الہ. زندہ باد زندہ باد. اس تو اچھی تعلیم کدی ہو سکتی ہے؟ اس تو اچھا تعلیم دا نظام کیڑا ہو سکتا ہے؟ اس تو اچھا تعلیم دا ماحول کیڑا ہو سکتا ہے؟ 40 سالہ دا محبوب غار ہرا دے اندر پہنچا کے اللہ نے ڈائریکٹ تعلیم دا آغاز کیتا. تے کی کیا ہے؟ توجہ میرے وال. فرمایا اقرا. سبحان اللہ. ہن انج نہ کرو, چلو انج کرو دھیان نال سنی جاؤ. سبحان اللہ میں آپ ہی کہی جاؤں گا انشاءاللہ. ہن تساں سبحان اللہ کہنا انشاءاللہ بالکل نہیں, پوری توجہ سنتے سکتے ہو کہ نہیں؟ ہو سکیا پیر جی جے میں سائیکل چلائی نہ تے تانوں ہوئے گی کنڈ, تے مینوں میں یہ گستاخی نہیں کر سکتا. ہو سکیا چلا میں لینا پیچھے تے بہ لویں گا. سبحان اللہ کہی جاواں گے انشاءاللہ, سنتے لگو گے توجہ رہے گی انشاءاللہ. خالق کائنات نے تعلیم دا آغاز کیتا ہے. فرمایا اقرا. محبوب کہنے لگے اماں جی خدیجہ نو دس دینے پہ غار ہرا دا قصہ. فرمایا خدیجہ میں کہ ماں انا بقارین, مینوں تے پڑھنا ہوندا ہی نہیں, میں تے پڑھ ہی نہیں سکدا. فرمایا انہیں مینوں اپنے بازواں چ لے کے دبایا. خدیجہ ایڈے زور دی دبایا, مینوں لگیا میرا دم نکل جائے گا, میری جان ہی نکل جائے گی. میں خوف دے مارے کمن لگ پیا, میرے وجود تے کپ کپی تاری ہو گئی. وہ پھر کہنے لگا اقرا اقرا, پڑھ رب دے حبیبا. میں پھر کیا ماں انا بقارین, مینوں تے پڑھنا ہوندا ہی نہیں. انہیں پھر کیا, انہیں پھر دبایا, اتنے زور نال دبایا, مینوں لگیا میری جان ہی نکل جائے گی. وہ کہنے لگا اقرا بسم ربک الذی خلق خلق الانسان من علق اقرأ وربك الاکرم الذي علم بالقلم علم الانسان ما لم يعلم. اس رب دے نام نال پڑھ جنہیں انسان نو پیدا کیتا ہے ایک نطفے دے وچوں لوتھڑے دے وچوں. اس رب دے نام نال پڑھ جنہیں انسان نو علم عطا کیتا ہے قلم دے نال. رات ایتھے محبت دا جملہ سمیٹ دے جانا. ایک علم میں
कलम वाला, काफ लाम मीम कलम, एक है कलम एक है करम, काफ लाम मीम कलम, काफ रा मीम करम। हज़रात पूरी कायनात दा इल्म है कलम वाला, हर इमाम दा इल्म है कलम वाला, हर फकीह दा इल्म है कलम वाला, हर मुहद्दिस मुहक्किक मुफस्सिर मुदब्बिर अदीब ते खतीब दा इल्म है कलम वाला। पर मैं कुर्बान जावा आमिना दे लाल दा इल्म है रब दे करम वाला। जेड़ा इल्म कलम वाला है वो खता खा सकदा है, जेड़ा इल्म कलम वाला है वो गलती खा सकदा है, जेड़ा इल्म कलम वाला है ओदे ते इतराज भी हो सकदा है, ओदे नाल इख्तिलाफ भी हो सकदा है। पर गज के बोलो जेड़ा इल्म रब दे करम वाला कदी गलत हो सकदा। फरमाया असा तेनू पढ़ाया ही अपने करम नाल, और जो मैं पढ़ा रहा सानू करीऊका फला तंसा, जो मैं पढ़ा रहा एक कदी भुल सकेगा ही नहीं। सोने जो मैं पढ़ा रहा मैं वेना जदों साडा सबक तेरे तक पहुंचदा है, तू इस सबक नू याद करने वास्ते अपनी जुबान नू तेज तेज हिलाना है। मैं रब जू कह रहा वला तो हर एक वही लिसान का लिता जला भी इन्ना अलैना जमाउ व कुराना फाइदा करना हो फत्तबि कुराना सुम्मा इन्ना अलैना बयाना। सुभान अल्लाह मैं कुर्बान जावा सोने जड़ा सबक मैं पढ़ा रहा इनू रट्टे लाउन दी पंजाबी तर्जमा मोहब्बत था। वला तो हर एक वेही लिसान का लिता जाला भी इस सबक नू याद करने वास्ते तेज तेज जुबान हिलांदे हो पे, इन करम दी लोड़ नहीं। ये इल्म रट्टियां नाल याद नहीं होना, ये सबक रट्टियां वाला नहीं। इनू तुहाडे सीने ते उतारना भी मेरा काम, तुहाडी जुबान ते जारी करना भी मेरा काम, कायनात विच फैलाना भी मेरा काम, फिर जहान नू इस इल्म दे मगर लाना भी मेरा काम है। महबूबा जो मैं पढ़ा रहा ये कदी भुल सकेगा ही नहीं, ये कदी मिट सकेगा ही नहीं, ये कदी दब सकेगा ही नहीं। ते की पढ़ाया ते की किन्ने पढ़ाया, उस्ताद कौन शागिर्द कौन, उस्ताद कौन अर रहमान सुभान अल्लाह अर रहमान अल्लमल कुरान। पढ़ाया रहमान ने पढ़ाया कुरान, पढ़ाउन वाला रहमान ते पढ़ाया कुरान। अर रहमान अल्लमल कुरान खलकल इंसान अल्लमहुल बयान। रहमान ने पढ़ाया कुरान और सिखाया बयान। जिन्हों रहमान पढ़ा रहा है वो कायनात का मुअल्लिम बन गया है। फरमाया इन्नमा बुइस्तु मुअल्लिमा, दुनिया दियां निगाहां च अनपढ़े फरमाया अनपढ़ां दे विचों ही ते खड़ा कीता। वल्लदी बासा फिल उम्मीयीना रसूला, फिल उम्मीयीना रसूला, अनपढ़ां दे विचों खड़ा कीता। ते किन्नू खड़ा कीता? अल्लज़ीना यत्तबिऊना रसूला नबिय्यल उम्मियल्लज़ी, जड़ा दुनिया दियां निगाहां विच अनपढ़, डिग्री कोई नहीं, सनद कोई नहीं, उस्ताद कोई नहीं, इदारा कोई नहीं, निस्बत कोई नहीं, दुनिया दियां निगाहां च अनपढ़, पर मैं कायनात दा मुअल्लिम बनाया। क्यों? दुनिया दियां नजरां च ते पढ़िया ही नहीं, पढ़ाया ते मैं रब ने आपे। ओ अल्लज़ी फरमाया अल्लज़ीना यत्तबिऊना रसूला नबिय्यल उम्मियल्लज़ी यजिदूनहु मकतूबन इंदहुम फित तौरात वल इंजील यअमुरुहुम बिल मारूफ व यनहाहुम अनिल मुनकर व युहिल्लु लहुमुत तय्यिबात व युहर्रिमु अलैहिमुल खबाइथ व यदउ अन्हुम इसरहुम वल अगलाल अल्लती कानत अलैहिम फल्लज़ीना आमनू बिही वअज़्ज़रूहु व नसरूहु वत्तबउन नूरल्लज़ी उन्ज़िला मअहु उलाइका हुमुल मुफ़्लिहून।
اچھی پڑھ لو سبحان اللہ۔ اللہ نے سیت وچ دوویں گلاں کیتیاں نے، مصطفیٰ دا استاد بھی تے مصطفیٰ دے شاگرد بھی۔ استاد اللہ اور شاگرد ابو بکر صدیق۔ نبی پاک دا استاد اللہ، گل ایویں بنے گی نا جدا استاد رب ہوئے او دا شاگرد صدیق ہوندا ہے، جدا استاد رب ہوئے او دا شاگرد فاروق ہوندا ہے، جدا استاد رب ہوئے او دا شاگرد عثمان ہوندا ہے، جدا استاد رب ہوئے او دا شاگرد علی بندا ہے، جدا استاد رب ہوئے او دے شاگرد فالذین آمنوا بہ وعزروہ ونصروہ واتبعوا النور الذی انزل معه اولئک هم المفلحون۔ سبحان اللہ، میں قربان جانا کملی والے دیاں تربیتاں کر کے مصطفیٰ دے ذریعے اگے کائنات نو چمکا دیتا، اور جنہاں نو سب تو پہلو چمکایا وہ چار کنے کو چمکے۔ خدا خود آپ چمکایا، خدا خود آپ چمکایا، ستارہ چار یاراں دا۔ سنا دیا تسی بھی کچھ سناؤ، اور سناؤ، اور سناؤ۔ پیٹرول کی پائے، اور سناؤ کچھ سکون جے، اور سناؤ۔ سبحان اللہ، میں قربان جاواں پاک پیغمبر دے شاگرد کیویں چمکے۔ خدا خود آپ چمکایا، ستارہ چار یاراں دا، تاہی مومن لگاندا اے، تاہی مومن لگاندا اے، اے نعرہ چار یاراں دا۔ اور چار علماء کرام مولانا عبد القادر عثمان صاحب، حضرت صوفی صاحب، حضرت میاں محمد سلیم صاحب دل لگانا، یہ چار انہاں دیاں چار بڑیاں خوبیاں۔ صداقت وچ، عدالت وچ، سخاوت وچ، شجاعت وچ، صداقت وچ، عدالت وچ، سخاوت وچ، شجاعت وچ، کڈا منظر حسین لگدا ہے، پیارا چار یاراں دا۔ میں کیوں نہ قربان جاواں، اللہ نے چاراں نو جوڑ دیتا، اور پتہ جے کیویں جوڑیا، رشتے جوڑ دیتے، دو سسر بنا دیتے، محبوب دے دو داماد بنا دیتے۔ رب کائنات دیاں بنتا ہن جنجاں ٹکن لگیاں، جنجاں جان لگیاں، براتاں جان لگیاں۔ توجہ ہے جے تے ٹھنڈ پے جائے، نبی صدیق دے گھر وچ، علی عثمان نبی دے گھر، نبی صدیق دے گھر وچ، علی عثمان نبی دے گھر، عمر دے گھر علی دی دھی، عمر دے گھر علی دی دھی، عقیدہ تے انہاں دیاں محبتاں، عمر دے گھر علی دی دھی، فرول کافی چل گیا، عمر دے گھر علی دی دھی، الاستبصار چل گیا، عمر دے گھر علی دی دھی، مناقب آل ابی طالب چل گیا، عمر دے گھر علی دی دھی، مجالس المومنین میں چل گیا، عمر دے گھر علی دی دھی، المبسوط میں چل گیا، عمر دے گھر علی دی دھی، فرول کافی چل گیا، تہذیب الاحکام میں چل گیا۔ اللہ دی قسم شیعہ دیا 11 کتاباں دا حوالہ ایتھے میں کے پیش کرا، عمر دے گھر علی دی دھی، اور رشتہ اج نہیں جڑیا، ہن سڑ مار کٹ چل جو جی چاہتا ہی کر، پر عمر دے گھر علی دی دھی، نظارہ چار یاراں دا۔
میں کیوں نہ قربان جاواں رب کائنات نے انج جوڑ جوڑ دیتے محبوب دے شاگرد انج چمکائے کائنات دے راہبر بن گئے کائنات دے رہنما بن گئے جو خود نہ تھے راہ پر اوروں کے ہادی بن گئے کیا نظر تھی جس نے مردوں کو مسیحا کر دیا کملی والے دی تربیت محبوب کائنات دی تعلیم انج چمکا دیتے حضرات را غور کرے آجے اس امام وال بلا رہے ہیں اس تعلیم وال بلا رہے ہیں اس رہبر رہنما وال بلا رہے ہیں جدا استاد عرش والا الہ ہر نبی دا معلم تے مدرس بولو کون ہے ہر نبی دا معلم بھی اللہ تے ہر نبی دا مربی بھی اور آج بھی اگر کوئی دعویٰ کرے نبوت کا کہ میں بھی نبی ہوں نا ایتھے نا ایک جھوٹ نے اے بارڈروں پار پرا نارووال دے نال نا شکرگڑھ دے نال پرا قادیان نے اوتھوں دی ایک کھچ نے ایک جناب چوڑ نے بدھو نے نکھٹو نے زمانے دے بدترین انسان مرزا غلام قادیانی نے کہا میں بھی نبی ہوں نا میرے اسلاف نے دا تعاقب کیتا تے پتہ لگیا قادیان دے سکولے پنجویں جماعت چوتھی جماعت کان پھڑ کے ماسٹراں دے کولوں لتر کھاندا رہیا کان پھڑ کے استاداں دے کولوں روٹیاں کھاندا رہا حضرات دا سکول بھی مل گیا دا مدرسہ بھی مل گیا دے استاد بھی مل گئے لوگوں گل کیتے دیئے جدا زمین تے مدرس ہوئے جدا زمین تے معلم ہوئے جدا زمین تے مربی ہوئے پاویں ماپیاں نے تربیت کیتی ہوئے پیدا کرن والی ذات دی قسم ہے وہ اللہ دا نبی نہیں ہو سکتا رب دا نبی ہوئے جدا معلم بھی اللہ نبیاں دا مدرس بھی اللہ نبیاں دا مربی بھی اللہ اگر کوئی دعویٰ کرے نبوت دا کہ زمین تے دے استاد ہو دعویٰ کرے نبوت دا زمین تے دے مدرس ہون زمین تے دے مربی ہون پھر پاک کر لینا عقیدہ بنا لینا وہ کذاب تے ہو سکتا ہے وہ دجال تے ہو سکتا ہے وہ مکار تے ہو سکتا ہے وہ زمانے دا بدترین انسان تے ہو سکتا ہے گج کے بولو رب دا نبی ہو سکتا اور جیڑا ایسا مکار نبوت دا دعویٰ کرے گا او دے نال ٹکرا جاواں گے انشاءاللہ اپنے اسلاف کی طرح عقیدہ ختم نبوت تے بھی پیرا دینا کہ نہیں دینا انشاءاللہ آج تو انہوں دس دا میں مرزے دی گل لے دس دیں میں نا کوئی 1.5-2 سال لگے ایدیاں جنیاں انہیں بونگیاں ماریاں کٹھیاں کیتیاں حضرت صوفی صاحب مولانا عثمان صاحب جمع کیتیاں نا تے میں کچھ اللہ دی توفیق نال نا ایک ترتیب لا دیتی مرزے دیاں ان حرکتاں دی اے میری اپنی ایک کاوش ہے تھوڑے وقت چ لوگاں نو گل بہت ہی پہنچا دیتی جائے اج تانوں دسنا میں مرزے دی گل ہے قادیانی کام کیتا ایک بھی نہ ولے پہلو کہن لگا میں تے مجدد ہاں دین دا میں دائی ہاں تے سچا میں موحد ہاں پھر کہن لگا میں تے مہدی امام ہاں آمینہ دے لال دا تے سچا میں غلام ہاں ایک واری کہندا میں تے مثل مسیح ہاں کدی کہندا پوتا میں کدی کہندا ایک واری کہندا میں تے مثل مسیح ہاں کدی کہندا پوتا میں کدی کہندا تینا رب دی توہین کدی نبیاں دی کردہ جھوٹ بولن لگے ہیں اے ذرا بھی نہیں ڈردا کردہ گمان بیٹھا ایک وری کلا ہے میں زنانی تے بندہ میرا اللہ ہے اللہ دی قسم اگر مرزے دے اپنے لفظ ثابت نہ کراں گوجرے دے چوکچ جو چور دی صدا او میری صدا کردہ گمان بیٹھا ایک واری کلائے میں زنانی تے بندہ میرا اللہ ہے نو موسیٰ عیسیٰ نالو شان میرا بالا ہے پتر بشیر میرا علی نالو آلہ ہے نبی دی جو ایک گل مرزے دیاں کتاباں چ موجود ہے جڑی میں تو انہوں سنا رہا روحانی خزائن مرزے دا سلسلہ ہائے پتر بشیر میرا علی نالو آلہ ہے نبی دی جو فاطمہ سی او میری ماں ہے آج دے زمانے چ حسین میرا نام ہے حکومت انگریز دی سایہ الہدا حکومت انگریز دی سایہ الہدا میرے وچ آ گیا کمال خدا دا اوہی محمداں جو عربی جوان سی دوجی وری اوہی آیا وچ قادیان سی کہندہ 2 سال تک بی بی مریم بنیا آپ ہی میں عیسیٰ ماں تے عیسیٰ نو میں جنیا 2 سال تک بی بی مریم بنیا آپ ہی میں عیسیٰ ماں تے عیسیٰ نو میں جنیا اور جناب ہو جیاں بونگیاں مار دے پیا میں نو پھر کہنا پیا دیاں کتاباں میں جو لب کے ابا خرے کیڑا سی تے ماں بھی کسیٹی سی ماں دا نا کی لکھیا عرف کسیٹی
आपा खरे केड़ा सी ते मां भी घसीटी सी वही लैके आउंदा जो शैतान टीची टीची सी। मिर्जा कहंदा पहली जेड़ी वही आई आई लव यू है, पहली बारी जेड़ी मेरे ते वही आई ना अल्लाह ने कहा मिर्जा आई लव यू, अल्लाह दी कसम मिर्जे ने आप लिखा जा। बच्चे भी हसदे ने, इन्हां नूं भी पता है भी ये गल कोई सियाणा बंदा कर। पहली जेड़ी वही आई लव यू है, दूजी बारी रब कहंदा आई मिस यू, दूजी बारी रब कहंदा आई मिस यू है। इहो जिहियां घटिया जो गल्लां कर गया है, जांदा जांदा लैटरीन विच मर गया है, फिर भी वह कहंदा जेड़ा मैनूं नहीं जे मनदा, कुत्ता सूर कहंदा ओनूं जरा नहीं जे संगदा। गल जेड़ी नईम ने सुनाई अहबाब नूं, मेरे कोलों पुछो ना सवाल ते जवाब नूं, मिर्जे दी खोल के ते पढ़ो हा किताब नूं, एक एक गल लब जावेगी जनाब नूं। रात आइए पाक पैगंबर की इज्जत व अजमत के चौकीदार बन के, आमिना के लाल की हुर्मत के पहरेदार बन के, खत्मे नबुव्वत के अलंबरदार बन के मैदान अमल में खड़े होके अज़म करो, बिन जज़म करो, इरादा करो, अल्लाह से वादा करो। जब तक जिंदा रहेंगे आमिना के खत्मे नबुव्वत के, आमिना के लाल की खत्मे नबुव्वत के पहरेदार बन के रहेंगे और खत्मे नबुव्वत के परचम लहराते रहेंगे, खत्मे नबुव्वत के गद्दारों से टकराते रहेंगे इंशाअल्लाह। जिंदाबाद इंशाअल्लाह। मियाँ साहब अल्लाह जिंदाबाद, तुसी सारे खुश रहो सलामत रहो। मियाँ साहब का आर्डर भी आ गया है, नारा खत्मे नबूवत ला के जावांगे इंशाअल्लाह। पर आखिर ते मुहब्बत का पैगाम समेट लो, मैं कुर्बान जावा। जिदा उस्ताद अल्लाह है उस तो बेहतर राहबर कोई नहीं हो सकता। उन्होंने सिखाया होया इलम कदी गलत नहीं जी हो सकता, ओदा दसिया इलम कदी जनाब ओदे नाल इख्तिलाफ नहीं किया जा सकता, इतराज नहीं किया जा सकता। आजो सोने हो उस महबूब दे मुरीद बन जाओ, आमीना दे लाल दे गुलाम बन जाओ, कमली वाले दे उम्मती बन जाओ। और मैं क्यों ना इंज भी जिक्र करा अपने हबीब दा, रब दे हबीब दा, कमली वाले महबूब दा जिक्र करा। हजरत शाहुल कुरान रहमतुल्लाह अलैह फरमांदे ने, पता जे कौन आया? फरमाना जनिया आमिना ने, जनिया आमिना ने ते मन्निया मोमिना ने, जनिया आमिना ने ते मन्निया मोमिना ने। कायनात नू सुखदा सा आया और जग चमकिया, जग चमकिया, सूरज दी रोशनी थी पर दिल दे अन्निया नजर न आया। और कई पुल पे दौलत शौकता ते कईयां कुर्सियां बैण दा चा आया। हुसैन रीस नहीं तेरे मुकद्दरा दी, तेरी वंड अहमद मुजतबा आया। और कदी परमाना मुहब्बत न बढ़िया के कौन आया? आया मुज़म्मिल, आया मुद्दस्सिर, ताहा आया, यासीन आया। थक गए हो? की बने हैं? सुभान अल्लाह, माशाअल्लाह। चलो तुसी ते मेरे नाल आया मुज़म्मिल, आया मुद्दस्सिर, ताहा आया, यासीन आया। दर्दी भुखियां दा, दर्दी भुखियां दा, साकी तिसियां दा, बन के रहमतुल लिल आलमीन आया। सिराज मुनीर बशीर नजीर आया, रब कलिया नूरे मुबीन आया। कसम रब दी पुछ हुसैन कोलों, कायनात तो वध हुसैन आया। मैं क्यों ना कुर्बान जावा। हसीन कि डाकू है गोजरे वाले हो, जे दिल लगाओ ना इंशाअल्लाह चेहरे चेहरे जनाब चेहरे लहला जान, खिल जान, सीने रोशन हो जान। किड्डा कुछ सोना मैं सदके सोना मुखड़ा, जग वेखने दा भुखड़ा, वेखा ते कट जाए टुकड़ा, होवे हरा दिल सुकड़ा। डर जाने अखियां मेरियां जो सुपने आने केरियां, कोई
چہرے نو تلوار کہے تلوار دی کوئی تار کہے کوئی بجلی دا لشکار کہے کوئی چن دا چمکار کہے میں چن کا انصاف نہیں چن دا تے چہرہ ہی چن دا تے چہرہ ہی صاف نہیں اور چن آپ بھکھا دید دا پج لا کے اوندے عید دا ایتھے چن نو پوچھدا کونے سورج دی نیویں تونے ایتھے یوسفاں دی وانے بڑا سونا نبی یوسف قرآن بھی دسدا پیا میں مننا پر ایتھے یوسفاں دی وانے کوئی اچھی لیندا سا نہیں اور جا پوچھ لے حبشی بلال نو جس ڈٹھائی سونے لال نو پیا مارا تے مارا کھام دا پر بوا نہیں چھڑ کے جام دا ادھر توجہ کو جملہ ضائع نہ کرنا پیا مارا تے مارا کھام دا کاری اکرام صاحب پیا مارا تے مارا کھام دا پر بوا نہیں چھڑ کے جام دا ایک بار جس نے تکیا او پھر نہیں اٹھ سکیا زلفاں پھبائیاں رب نے ڈٹھیاں ڈٹھائیاں سب نے تقدیروں جد کوئی آ گیا زلفاں نے کنڈڑ پا لیا چوڑی پیشانی سج دی ایک لاٹ دوروں بج دی کوئی دیوا روشن من دا کوئی ٹکڑا آکے چند دا اکھیاں سرخ تے کالیاں لکھ لکھ حیاماں بالیاں دو لال ٹینا بالیاں یا بجلیاں چمکالیاں صدقے نورانی دمد نے صدقے نورانی دمد نے موتی ڈبی وچ بند نے اندر ہی اندر دمک دے پے کلیاں وانگو چمک دے تھوڑا تبسم آ گیا ویڑے نو چانن لا گیا وچ مسکراہٹ خلق سی جس مولیا سب ملک سی سونا جدوں سی بول دا انج لگ دا موتی رول دا آقا تھی خوشبو آمدی مدنی تھی خوشبو آمدی روحانو خوش کر جام دی پاوے نا اتر لگام دی پاوے نا اتر لگام دی خوشبو دے ہلے آمدے میں کیوں نہ قربان جاواں یہ تے میرا سونا محبوب اینو اساں امام منے اینو معلم انسانیت منے پاک پیغمبر نو کائنات دا سب تو بڑا مربی منے آج لوگ اس پاک پیغمبر دی اقتدا دے اندر محبوب نو پیشوا من کے مربی تے معلم تیری فارمر من کے امام کائنات دی حدیثاں دا احیا کریے کملی والے دی سنت وفا کریے پاک پیغمبر دے سچے غلام بن جائیے زبان تو کہنا بڑا آسان غلام ہے رسول کے غلام ہے غلامی رسول میں موت بھی جنہوں بولو جنہوں جناب قبول ہے جڑا کوئی ہمت مار سکتا ہے جان قربان کر سکتا ہے بول کے دسو غلامی رسول میں موت بھی رب دا حبیب کہندا میرے امتی آ کھلو جا اجے تیری جان دی لوڑ نہیں اجے جان دی لوڑ نہیں بس انج کر جان اجے نہ دے آ سود چھڈ دے سونیا سود نہیں او چھڈیا جاندا جان دے دیاں گا غلامی رسول میں موت قبول ہے لیکن سود نہیں چھوڑ سکتا کملی والا محبوب کہنا میرے امتی اجے جان دی لوڑ نہیں اے رشوت چھڑ دے سونیا رشوت چھڑنا اوکھا کامی جان دے دے آنگا حضرات ایمان نال دسو اے دعوے وچ سچائی والا کملی والا محبوب کہہ رہے میرے امتی جان اجے نہیں چاہی دی جھوٹ چھڑ دے سونیا جھوٹ نہیں ہو چھڑ دا جان دے دے آنگا اللہ دے محبوب کہہ رہے نے شادیاں چے رسم و رواج چھڑ دے سونیا رسمہ نہیں ہو چھڑیاں جاندیاں جان دے دے آنگا کملی والے محبوب کہہ رہے نے
لوگو بے حیائی اور جناب فحاشی اور ریانی تو بعد آ جاؤ سونیاں بے حیائیاں اے ساڈیاں جیباں چ موبائل آ گئے اے نہیں جے چھڑ سکدے جانا دے دیاں گے آقا کہندے نے چہریاں تے سنتاں سجا لو سونیاں آ بھار نہیں ہو چکیا جاندا جان دے دیاں گا آ داڑھی نہیں ہو رکھی جاندی موت قبول ہی حضرات وفا ویکھ لو اے حیا ویکھ لو اے نسبت ویکھ لو اے نعرہ کس حد تک سچا ہے کس حد تک جھوٹا ہے وفا کر جان دینی پوے جان دے وَيُسَلِّمُ تسلیما من کے انج وخا مصور کھینچ وہ نقشہ جس میں یہ صفائی ہو ادھر فرمانے پیغمبر ہو ادھر گردن چھٹائی ہو ایسا غلام بن ایسا وفادار بن بھائی دا حکم ہے بزرگاں دے انداز سانو قرآن ہو سنا دیو اللہ اپنی رحمت دے نال کملی والے دا سچا غلام بنا دے جنہ منے ہے کل قیامت نو راضی ہونگے چہرے چمک جانگے پیغمبر کریم دی نسبت نہ جنہ نہیں منیا اللہ دا قرآن دوجا پاسا بھی دس دا پیا وَيَوْمَ يَعَزُّ الظَّالِمُ عَلَى يَدَيْهِ يَقُولُ يَا لَيْتَنِ اتَّخَذْتُ مَعَ الرَّسُولِ سَبِيلًا یا ویلتا لیتنی لم اتخذ فلانا خلیلا لقد اضلنی عن الذکر بعد اذ جاءنی وکان الشیطان للانسان خذولا وقال الرسول یا رب ان قوم اتخذوا هذا القرآن مہجورا کل قیامت دا دیڑ ہوئے گا جنہوں محبوب دی نسبت پسند نہیں کملی والے نو چھڑ کے اوران دی نسبت لگان والا فرمایا ہتھانو چب چب کے کھائے گا اپنے ہتھاں تے چک مارے گا افسوس نہ آئے افسوس میں پیغمبر نو چھڑ کے کسی ہور دی نسبت کیوں بنائی اللہ دے رسول تو علاوہ کسی ہور نو سجن کیوں بنایا یعنی کسی ہور نو اپنا قائد اور لیڈر اور امام کیوں بنیا روئے گا کرلائے گا اور صرف یہ نہیں روئے گا اللہ دا پیغمبر بھی شکایتاں لائے گا یا ربی ان قوم اتخذوا هذا القرآن اللہ انہاں قرآن چھڑ دیتا جڑی تعلیم میں لے کے آیا انہوں نے انہوں قبول نہ کیتا انہوں روندے نہیں مکر کر دے نہیں پے اللہ دنیا دے اندر انہوں نے غداری کی تھی بے وفائی کی تھی محبوب پیغمبر علیہ السلام نے فرمایا میرے ول کئی آؤں گے شکلاں ویکھ کے مینوں انجی لگے گا کہ جویں میرے نے جویں سن دے سنا پہ مولانا میرے تو پہلوں عابد صاحب بزرگانہ شعر پڑھ دیں ہم پہ چٹھی دا میں ذرا مکمل کر دیں فرمانا کوئی نہیں جے وارو بندا کوئی نہیں جے وارو بندا جند نمانی دا لگی آتے کھٹ ملدا نہیں پانی دا او حوض ایک نظری آندا نبی حقانی دا پر پتہ نہیں ساکی کوثر قیمت کی لائیا اے چٹھی آسمانوں سرور احمد نو آئیا پاج پاج کے لوگ جاون طرف تالاب دے ادبوں جا کھڑے ہندے پیش جناب دے پر پر پلاوے ساکی جام شراب دے پیندیاں رونق چہرے اتے آئیا اے چٹھی آسمانوں سرور احمد نو آئیا پاک پیغمبر علیہ السلام فرمان دینے میرے کول ہونے گے میں پانی پلان چاہاں گا میں انہوں پانی دین لگاں گا رب کائنات دی طرفوں وچ رکاوٹ وچ جناب رکاوٹ کھڑی کر دیتی جائے گی لوگ آ رہے پانی پی پی کے جا رہے ہیں ایک گروہ آئے گا فرمانا آیا ایک ٹولا چہرے چند نورانی نے مومنہ والی پوری پائیو نشانی نے پانی پلاون چایا نبی حقانی نے پر قدرت تھی مولا وچ کند ٹکائی اے چٹھی آسمانوں سرور احمد نو آئی پاک پیغمبر فرما دینے میں کہاں گا اللہ سونے لگ دے تیری میرے امتی نے شکلہ میری امت والیاں حلیے میری امت والے انداز میری امت والے اللہ انہوں روک کیوں دیتا گیا آواز آئے گی اے نہیں ہو امت تیری
اے نہیں امت تیری احمد پیاریا باغ رسولہ تیرا انہاں نے اجاڑیا نویاں نویاں رسماں کڈ کے دین نو بگاڑیا دین وچ اینا شاہ بدعت پھیلائی اے چٹھی آسمانوں سرور احمد نو آئی فرمایا جدو میں نو دسیا جائے گا نا اے محبوب انکا لا تدری ما بدلو بعدک تو انہوں نہیں پتا صحیح بخاری تو انہوں نہیں پتا انہوں نے تواڈے تو بعد تواڈے دین دا حشر کی کیتا کیڑے کیڑے کام نو دین وچ وانڈ دیتا محبوبہ تواڈی نسبت دے نال انہوں نے کیڑے کیڑے کام نو دین بنا دیتا تو انہوں نہیں پتا فرمایا جدو میں نو دسیا جائے گا نا انہوں نے میرے تو بعد اے بدعتاں نویں نویں کام شروع کر کے دین دا حصہ بنا کے موجاں کیتیاں فرمایا جدو میں نو دسیا جائے گا تے میں خود کہاں گا سحقاً لمن غیر آبادی لمن بدل آبادی جس نے میرے بعد میری سنت کو میری شریعت کو تبدیل کیا دور ہو جائے پیچھے ہو جائے آج اس کے لیے میرے حوض پہ پانی کا ایک قطرہ بھی میسر ککھ نہیں لبنا اے سارے الذین ضل سعیہم فی الحیات الدنیا وہم یحسبون انہم یحسنون سنا علماء کرام دی جواب فرمایا محبوب تو انو دسیے قل هل ننبئکم بالاخسرین اعمالا ان لوگوں کے بارے میں تمہیں نہ بتاؤں جن کے اعمال ہی کل قیامت کو ان کو لے ڈوبیں گے جن کے اعمال ان کے خسارے کا باعث ہوں گے اللہ وہ کون سے ہیں فرمایا عمل بڑے کرنگے الذین ضل سعیہم فی الحیات الدنیا کھپ جان گے تھک جان گے عمل کر کر کے وَهُمْ يَحْسَبُونَ أَنَّهُمْ يُحْسِنُونَ صُنْعًا اور وہ سمجھتے رہیں گے ہم جو کر رہے ہیں وہ بہت اچھا ہے ہم جو کر رہے ہیں یہی تو اصل دین ہے جو نہیں کرتے وہ منکر ہیں جو نہیں کرتے وہ تو شیطان ہو سکا سوائے شیطان کے سبھی تو اس جہاں میں خوشیاں منا رہے ہیں جو میں کر رہا ہوں وہ اصل دین ہے اسلام میں دین میں قرآن میں حدیث میں نبی پاک کی سنت سے صحابہ کے آثار میں اس کی دلیل اور طریقہ اور عمل موجود ہے یا نہیں چونکہ یہ مجھے اچھا لگتا ہے اس لیے یہی دین ہے یہ اچھا کام ہے ہماری نگاہ میں اچھا ہے ہماری سوچ اور عقل اور فہم کے مطابق اچھا اس لیے یہی دین ہے ہم اسی پہ عمل کریں گے قرآن کہہ رہے ہیں وَهُمْ يَحْسَبُونَ أَنَّهُمْ يُحْسِنُونَ صُنْعًا وہ ساری زندگی یہی گمان کرتے رہے کہ جو وہ کر رہے ہیں وہ اچھا ہے جبکہ ان کو پتہ ہی نہیں یہ عمل کل قیامت کو ان کی تباہی اور بربادی کا ذریعہ بنیں گے اللہ دے کولوں دعائے اللہ کملی والے تو اگاں لنگن دی بجائے اللہ محبوب تو اگے فرمایا لا تقدموا بین یدی اللہ و رسولہ اللہ اگے لنگن دی بجائے پیچھے پیچھے رہن دی توفیق عطا فرما ہاتھ نبی دے پھڑائی جنہ نتھ اپنی چھڈی ساتھ اپنی تے گل کتھ اپنی بس پیچھے پیچھے چلنا پیار ہو گیا جدا پاک نبی دے سنگ پیار ہو گیا پاویں لکھ گناہگار بیڑا انشاءاللہ پار ہو جائے گا اور لوگوں ختم نبوت تے پیرا دیندا جاواں ختم نبوت دا نعرہ میاں صاحب دا آرڈر پورا کر دیاں تساں اپنی بیداری دا ثبوت دینا ساتھ دینا نعرہ تکبیر انجو اچانک نعرہ مارنا پوے تے کی بنے نعرہ تکبیر تاجدار ختم نبوت انج نہیں کئی ٹلے بیٹھے نے اے ریکارڈ ہو رہے ہیں اے نعرہ جے میڈیا تے گیا اللہ دی قسمیں بڑے بڑے غداراں دیاں نیترا اڑا دے گا تاجدار ختم نبوت ایک نعرہ لگانا چاہتا ہوں حاکم کو سنانا چاہتا ہوں غدار ختم نبوت سے غدار ختم نبوت سے یہ ملک بچانا چاہتا ہوں ایک نعرہ لگانا چاہتا ہوں آواز اٹھانا چاہتا ہوں تم سب کو ملانا چاہتا ہوں ختم نبوت شیر بن کے ہاتھ چوک کے بڑھے شیر بھی ہاتھ چوک دے ہو ختم نبوت ختم نبوت
ختم نبوت زندہ باد، ختم نبوت زندہ باد، یہ ملک مدینے والے کے اسلام کی خاطر پایا تھا، یہ کلمہ نعرہ بن گیا تھا، یہ کلمہ نعرہ بن گیا تھا، اسلاف نے خون لٹایا تھا، اب ہم میدان میں نکلے ہیں، باطل کو مٹا کر دم لیں گے، جو ختم نبوت کا منکر ہم اس کو گرا کر دم لیں گے، میدان سجانا چاہتا ہوں، شاہی کو لڑانا چاہتا ہوں، احساس دلانا چاہتا ہوں، تم سب کو بلانا چاہتا ہوں، ختم نبوت ایک فتنے کی سرکوبی میں تاریخ گواہی دیتی ہے، کچھ نامن پہرے داروں کے راتوں کی سیاہی لیتی ہے، وہ دہلوی تھے، وہ بٹالوی تھے، وہ میر سیال کوٹی تھے، وہ امر سریو روپڑی تھے، وہ امر سریو روپڑی تھے، وہ کمیر پوری وہ لکھوی تھے، وہ غزنوی تھے، وہ سلفی تھے، وہ غزنوی تھے، وہ سلفی تھے، وہ شیخوپوری زیشان گئے، تو شیخوپوری زیشان گئے، یزدانی گئے، احسان گئے، یزدانی گئے، احسان گئے، میرے مسلک کے ارمان گئے، تاریخ دہرانا چاہتا ہوں، احساس دلانا چاہتا ہوں، وہ دور لٹانا چاہتا ہوں، تم سب کو ملانا چاہتا ہوں، ختم نبوت زندہ باد، زندہ باد، زندہ باد انشاءاللہ، اور ختم نبوت کے خطار مردباد، اور ختم نبوت کے چوکیدار پائندہ باد، وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔